تو اجے میرا محبوب نہیں ڈٹھا، تو اجے میرا محبوب نہیں ڈٹھا، تے جنوں ویکھ کے چن شرماوے، تے جے او جاوے سیر کرن نو، تے سارا فلک سجایا جاوے، تے جے او لاوے ہاتھ پھلانو، تے جے او لاوے ہاتھ پھلانو، تے ہاتھ پھلان دی شان ودھاوے، ہر قسم دی حمد و ثنا صلی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالواس خاص ہے۔ محترم سامعین، میرے تو قبل خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ تعالی، انہوں نے ماشاءاللہ بڑا شاندار اور جاندار خطاب فرمایا۔ میرے تو متصل بات حضرت مولانا قاری محمد ہارون یاسر بگوی صاحب حفظہ اللہ تعالی، محترم جناب قاری انعام الرحمن محمدی صاحب اور خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب انشاءاللہ خصوصی خطاب فرمان گے، اور انشاءاللہ میں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت آپ دے اسماء گرامی دے حوالے دے نال چند گزارشات تو صحاباب دے گوشی گزار کرانگا۔ اسٹیج تے تسی دیکھ رہے ہو مخلص اور بلوس شخصیت حضرت مولانا علی شیر حیدری صاحب حفظہ اللہ تعالی، محترم جناب حافظ محمد سلیم محمدی صاحب، محترم حافظ بلال شریف حیدری صاحب، محترم قاری شفیق الرحمن صاحب آپ منوریاں اور دیگر علماء کرام الحمدللہ سٹیج تے موجود نے۔ میری اللہ تعالیٰ کو دلی دعا ہے کہ اللہ تعالیٰ علماء کرام دا تشریف لے آنا تسا تمام احباب دا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ میں گناہگار دعا کرنا تسا سارے آمین کہنی ہے۔ اللہ میرے مجمع اندر کو دکھی آئے اللہ دکھ دور فرما دے، اللہ کو پریشان آئے تے پریشانیاں دور فرما دے، اللہ کو میرا ویر مقروض آیا تے قرض آسان فرما دے، اللہ کو میرا ویر بے اولاد آیا تے نیک صالح اولاد عطا فرما دے۔ اللہ مکہ تے مدینہ دیکھن دی دل اندر بڑی تڑپ ہے، اللہ سانو سارن و رج رج کے مدینہ بھی دکھا دے، اللہ محبوب دا شہر مکہ بھی دکھا دے، آمین کہہ دیو۔ حضرات توجہ میرے وال کرنا، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے حوالے دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اسماء گرامی دا تذکرہ تو صحاباب دے سامنے پیش کرانگا۔ میری اللہ تعالیٰ کو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نو اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر مکہ دا تذکرہ کیتا جائے، اے بھی سیرت النبی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر مدینہ دا تذکرہ کیتا جائے، اے بھی سیرت النبی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ازواج مطہرات دا تذکرہ کیتا جائے، اے بھی سیرت النبی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بنات دا تذکرہ کیتا جائے، اے بھی سیرت النبی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب دا تذکرہ کیتا جائے، اے بھی سیرت النبی ہے۔ انشاءاللہ اللہ پاک نے کدی موقع عطا کیتا انہاں موضوعات بھی گفتگو ہوئے گی۔ ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اسماء گرامی تے غور کریا جے، اللہ پاک نے میرے پیغمبر نو نام کتنے کمال دے عطا کیتے نے، نامہ دا ترجمہ بھی تو صحاباب دے گوشے گزار کرانگا۔ تو جو میرے ول کرنا پیار تے محبت دا ثبوت دینا ہے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اللہ دے پیغمبر نے آخری نبی نے کائنات دے اندر زندگی بسر کرنے والے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کئی نام نے ایک حدیث پاک تو صحابات دے گوشے گزار کر کے اجازت جاواں گا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے میرے 5 نام نے مل کے بولو کنے نام نے 5 نام نے ایدہ اے بھی مطلب نہیں کہ نبی پاک علیہ السلام دے صرف 5 نام نے بلکہ اس حدیث پاک دے اندر نبی پاک علیہ السلام نے اپنے 5 نامہ دا تذکرہ کیتا غور کریا دے نبی پاک علیہ السلام دے نامہ تے سینے دے اندر ٹھانڈ پاکے لے کے جایا دے حسیرت النبی دا جلسائے اللہ دی قسم ہے اگر آج علماء دیاں گلن بڑے غور نال سن کے جاؤ گے توجہ دے نال سن کے جاؤ گے دل دی دنیا بدل جائے گی گناہوں کو نفرت ہو جائے گی نبی پاک علیہ السلام دے نال پیار ہو جائے گا نبی پاک دیاں سنتاں نال پیار ہو جائے گا نبی پاک دے نامہ نال پیار ہو جائے گا نبی پاک فرماندے نے میرے 5 نام نے تے نبی پاک نے اپنے نامہ دا تذکرہ کر دیا ہویا فرمایا آنا محمد صلی اللہ علیہ وسلم جدو نام محمد آئے نا سینے دے اندر ٹھنڈ پا دیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک فرماتے ہیں میں ایک نام میرا محمد ہے محمد مانا کیے سب تو زیادہ تعریف والا محمد مانا ہے جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی عرب والے بھی تعریف کرن جدی عجم والے بھی تعریف کرن جدی پچھم والے بھی تعریف کرن جدی پورب والے بھی تعریف کرن جدی گورے بھی تعریف کرن جدی کالے بھی تعریف کرن جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن اور جدی سارا جگ تعریف کر دائے عرش والا رب تعریف کر دائے او دا نام محمد صلی اللہ علیہ وسلم محمد دیاں کی تعریفاں سناواں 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 او دی کالی کملی تو قربان جاواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں بڑا ظلم مکے دے ظالم کمان دے بڑا ظلم مکے دے ظالم کمان دے رہے رحمتے او کنڈے بچھان دے بڑا ظلم مکے دے ظالم کمان دے رہے رحمتے او کنڈے بچھان دے انہاں لئی بھی آقا نے منگیاں دعاواں انہاں لئی بھی سونے نے منگیاں دعاواں انہاں لئی بھی عربی نے منگیاں دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں آقا دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں بڑی محبت والا جملہ ہے محمد دے روزے تے
رحمت برس دی آقا دے روزے تے رحمت برس دی تے دیدار اس دے نو اے دنیا ترس دی آقا دے روزے تے رحمت برس دی تے دیدار اس دے نو دنیا ترس دی او دے پیران دی خاک سرما بناواں او دے پیران دی خاک سرما بناواں او دے پیران دی خاک سرما بناواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں حضرات تو جو میرے وال کرنا نبی پاک فرماتے نے آنا محمد صلی اللہ علیہ وسلم پہلا میرا نام محمد ہے محمد دا معنی ہے سب تو زیادہ قریب والا تے دوسرے نام دا نبی پاک نے تذکرہ کیتا نبی پاک فرماتے نے آنا احمد ایک میرا نام احمد ہے کائنات والے ہو احمد دا کی معنی ہے احمد دا معنی ہے جڑا سب تو زیادہ اپنے رب دیاں تعریفاں کرنے والا سب تو زیادہ اپنے رب دیاں غمداں بیان کرنے والا سب تو زیادہ اپنے رب دیاں تعریفاں کرنے والا جھیمے والے چگیاں دے باسیا موکل تو آن والیا سجے کھبے تو سیرت النبی دا پیغام سنن والیا تو جو میرے بل کرے آجے میرے نبی پاک علیہ السلام کنیاں کو اللہ پاک دیاں تعریفاں کر دینے اللہ پاک نے میرے پیغمبر علیہ السلام دا نام احمد رکھ چھٹے آئے اللہ کو اکب اللہ میرے نبی پاک کنیاں کو اللہ دیاں حمدہ بیان کر دینے کنیاں کو اللہ پاک دیاں سنامہ بیان کر دینے تمہیں نبی پاک دا کلمہ پڑھنے والا ہے ممی نبی پاک دا کلمہ پڑھنے والا آج اپا غور کرنا ہے اسی کنہ کو اللہ پاک نو یاد کرنے ہیں اسی کنیاں کو اللہ پاک دیاں تعریفاں کرنے ہیں کنیاں کو اللہ پاک دیاں حمدہ بیان کرنے ہیں ساڑھے دن بھی گزر دینے اللہ دیاں نا فرمانیاں اندر ساڑھیاں راتاں بھی گزر دیاں نے اللہ دیاں نا فرمانیاں دے اندر 24 گھنٹے اسی ہو دے نا فرمان ہو گئے سونے اسی دن راتی گناہ کی تھی جانے دن راتی غلطیاں کی تھی جانے ساری کائنات دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام دا ایک بھی گناہ کوئی نہیں میرے نبی پاک غلطیاں کر دے کوئی نہیں میرے نبی پاک اللہ دینا فرمانیاں کر دے کوئی نہیں پھر بھی اللہ پاک دیاں کنیاں حمدہ بیان کر دینے کنیاں اللہ پاک دیاں عبادتاں کر دینے اللہ پاک اللہ حدیث پاک اندر آمدہ ہے میرے نبی پاک علیہ السلام ساری رات عبادت دے اندر گزار دیا کر دے ساری رات میرے نبی پاک کے عام دے اندر گزار دیا کر دے انہاں قیام کر دے نبی پاک علیہ السلام انہاں لمیاں عبادتاں کر دے میرے نبی پاک علیہ السلام کہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیاں نے کھڑیاں نبی پاک دے پیران تے سوجن جاری ہو جاندی نبی پاک دے پاؤں مبارک کو سوج جایا کر دے ماں عائشہ فرمان دیاں نے میں نبی پاک کو پوچھیا کر دی اللہ دے نبی جی توڑی زندگی دا ایک بھی گناہ کوئی نہیں پھر بھی انہیاں لمیاں عبادتاں کیوں کر دیو تے نبی پاک فرمان دے نے عائشہ کیا میں پسند نہیں کردہ کہ اللہ پاک دا شکر گزار بندہ بن جاواں سبحان اللہ سونیاں اللہ پاک دیاں انہیاں میرے پیغمبر عبادتاں کریا کر دے انہیاں اللہ پاک دیاں حمدہ بیان کریا کر دے ساری رات مسلط گزر جایا کر دی کہ اللہ پاک نے قرآن پاک میرے پیغمبر دے نازل فرمایا اللہ فرما دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ اب انقص منہ قلیلا
اللہ پاک نے جدو میرے نبی پاک علیہ السلام دیاں عبادتاں دیکھیاں نا ساری رات میرے نبی پاک کے آن دے اندر گزار دیا کر دے ساری رات اللہ دیاں عبادتاں اندر گزار دیا کر دے تے اللہ فرما دے میرے سونے نبی پاک جی ساری رات قیام نہ کریا کرو ساری رات جاگ کے نہ گزاریا کرو بلکہ ادھی رات آرام کر لیا کرو ادھی رات قیام کر لیا کرو اور نوجوانہ ساری رات فلمہ دیکھن والیا ساری رات گانے سنن والیا ساری رات ڈرامے دیکھن والیا اند نہ کریا کر اپنے اندر تہجد دی عادت پانا تو نبی پاک دا کلمہ پڑھن والا ہے تو نبی پاک دا امتی ہے کدی نبی پاک دیاں گلاں تے غور تے کریا کرنا کدی نبی پاک دی سیرت تے غور تے کریا کرنا کدی نبی پاک دا حلیہ مبارک اپنا لوے کدی نبی پاک دی سیرت مبارک اپنا لوے اللہ پاک تینو اپنا پسندیدہ بندہ بنا لوے اللہ تو اکبر اللہ تینو دسیا نہیں کسے کم لے آئے نہیں ساریاں راتاں سون دیاں تینو دسیا نہیں کسے کم لے آئے نہیں ساریاں راتاں سون دیاں ساری عمر تم پاپ کمانا ہے کچھ راتاں پاپ نو دھون دیاں ساری عمر تم پاپ کمانا ہے کچھ راتاں پاپ نو دھون دیاں اے میں ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیاں رحمت دا سمندر بغدائے کر ہمتاں خود نو ڈبون دیاں رحمت دا سمندر بغدائے کر ہمتاں خود نو ڈبون دیاں دل سو گیا وانگے مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں دل سو گیا وانگے مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں نبیاں تے شہیداں دیاں صفاں بنسن سوچ سوچاں وچ تو کھلون دیاں نبیاں تے شہیداں دیاں صفاں بنسن سوچ سوچاں وچ تو کھلون دیاں بچ جنت دے جنت بھی بھول جانی بچ جنت دے جنت بھی بھول جانی جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں بچ جنت دے جنت بھی بھول جانی جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت چ ہوے گا جدوں حوراں نغمے گون گیاں کیسا منظر جنت چ ہوے گا جدوں حوراں نغمے گون گیاں میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے آنا احمد میرا ایک نام احمد ہے احمد دا معنی جڑا سب تو زیادہ اپنے رب دیاں تعریفاں کرنے والا سب تو زیادہ اپنے رب دیاں حمدہ بیان کرنے والا پائی بلال بی ایس اسلامک سینٹر والے ماشاءاللہ کڈا سونا ساؤنڈ چلایا ہے مووی ماشاءاللہ کیمرہ بھی لگایا ہے یزدانی سی ڈی سینٹر والے حافظ سی ڈی سینٹر والے اللہ پاک تو دے کاروبار اندر خیر برکت عطا فرمائے حضرات تو جو میرے وال کرنا دو نام ہو گئے نبی پاک دے تیسرے نام تے غور کرنا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم انج گل نہیں بننی بولنا پے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا انا الماہی تیسرا میرا نام ماہی ہے الذی یمحو اللہ بی الکفر نبی پاک فرماتے نے میرے ذریعے اللہ پاک کفر دا خاتمہ کر دے گا اے ماہی نام ہے میرے پیغمبر دا کائنات والے جان دے ہو نا جدو نبی پاک علیہ السلام دنیا دے اندر تشریف لے کے آئے ہر پاسے اندھیرے ہی اندھیرے نے ہر پاسے شرک و بدعت ہر پاسے جناب لوگ بتوں دی پوجا کرنے والے لات دی پوجا کرنے والے منات دے سامنے سجدے کرنے والے عزا تے حبل دے سامنے جبین نیاز نو خم کرنے والے تے اللہ پاک نے جدو میرے نبی پاک نو نبوت عطا کی تھی اللہ پاک نے میرے پیغمبر علیہ السلام نو ساری کائنات دا امام بنا دیتا جگہ دا پیر بنا دیتا نبی پاک علیہ السلام نے کفر دا خاتمہ کر دیتا بیت اللہ دے اندر 360 بت موجود نے نبی پاک نے نبوتاں نو توڑ دیتا مکے دی گلی گلی اندر جا کے میرے پیغمبر نے اعلان کر دیتا نبی پاک فرماتے نے قولو لا الہ الا اللہ تفلحو اور اللہ دی پوجا کرنے والے ہو مناب دے سامنے سجدے کرنے والے ہو عزا تے حبل دی عبادتاں کرنے والے ہو ایک رب دے در تے آیا کرو ایک رب دے سامنے جبین نیاز نو خم کریا کرو ایک رب دے کول تیاں منگیا کرو ایک رب دے کول پتر منگیا کرو ایک رب دے کول رزق منگیا کرو نفع دا مالک بھی اللہ نقصان دا مالک بھی اللہ تیاں تے پتر دین والا بھی اللہ زمینہ دا مالک بھی اللہ آسمانہ دا مالک بھی اللہ تے چھمبے والے چگیاں دے باسیو ادھر توجہ میرے وال کرے آجے سارے مل کے بولو اپنو پیدا کنے کیتا ہے بولو بولو پیدا کنے کیتا ہے اللہ نے کیتا ہے رزق کنے دیتا ہے اللہ نے دیتا ہے تیاں کنے دیتیاں نے اللہ نے دیتیاں نے پتر کنے دیتے نے اللہ نے دیتے نے آج جناب اینا کیمرے والے نو گواہ بنا کے ذرا اللہ پاک دی توحید ترانہ بول جاؤ نا سانو پیدا بھی اللہ پاک نے کیتا ہے ساڑا جوڑ جوڑ بھی اللہ پاک نے جوڑیا ہے اے سار بھی اللہ پاک نے عطا کیتا ہے اے سار کٹ تے سکت پر اللہ تو علاوہ کسے دے سامنے چوک نہیں سکتا ہے اور پھر میں جگہ جگہ اللہ دی توحید ترانہ بولیا پیار تے محبت دے نال سماعت کرے اللہ کون کرے انکار تیریاں شاناں دا انج گل نہیں بننی جڑے جڑے اللہ پاک نو من دے سجا چوک کے سبحان اللہ کہہ دیو اور جڑے جڑے اللہ دا رزق کھان دیو ذرا سبحان اللہ گد کے کہہ دیو اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا اللہ تو ہے مالک کلا کل جہاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار ربا تو مخلوق وکری بنائیے کوئی تیرا باغیت کوئی سودائیے ربا تو مخلوق وکری بنائیے کوئی تیرا باغیت کوئی سودائیے کئیاں ساری عمر نہ نیتی کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا اللہ تو ہے مالک کلا کل جہاناں دا کون کرے انکار بڑی محبت والا جملہ آگا پیار دنال سماعت فرمانا ربا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں لگ دا ہے تو سمجھ نہیں لگی گاج کے سبحان اللہ پڑھ پھر جملہ پڑھاں گا سبحان اللہ ایڈوانس ہی پڑھ دے
रब्बा तेरी रहमतां दा कोई भी शुमार नहीं, बंदा नहीं तेरा जेड़ा शुक्र गुजार नहीं, बंदा नहीं तेरा जेड़ा शुक्र गुजार नहीं। तेरी रहमत दे दर खुले, तेरी रहमत दे दर खुले, कई याद करन कई भुले, तेरी रहमत दे दर खुले, कई याद करन कई भुले, ते फर्क ईमाना दा कई याद करन कई भुले, ते फर्क ईमाना दा कौन करे इनकार तेरियां शानां दा। तू है मालिक कल्ला अल्लाह, तू है मालिक कल्ला कुल जहानां दा कौन करे इनकार। आ भी बड़े प्यार वाला जुमला है। जेड़े लोकी अल्लाह तेरे घर विच आंदे ने, जोलियां बार बार घरां नूं ले जांदे ने। मेरी जमात दे अजीम खतीब बुलबुल कुरान बुलबुल चमनस्तान खतीब पाकिस्तान खतीब अर्दिल अजीज हजरत मौलाना कारी मोहम्मद हारून यासर बगवी साहब हाफिज़हुल्लाह ताला माशाअल्लाह बड़े प्यार वाले साथी ने तशरीफ लेके आए। आहलन व सहलन मरहबा। हजरात तो जो मेरे वाल करना 5 मिनट के अंदर अंदर इंशाअल्लाह गुफ्तगू खत्म है। जदों मेहमान आ जाना तो फिर सानू माइक छड़ना पैंदा है। तो जो है ना मेरे वाल जरा सुभान अल्लाह गज के कह दे, आवाज नहीं आई। अरे अल्लाह पाक दी तौहीद बयान करदा पिया, गज के सुभान अल्लाह कह दे। अल्लाह कौन करे इनकार तेरियां शानां दा, तू है मालिक कल्ला कुल जहानां दा कौन करे इनकार। बड़ी मुहब्बत वाला जुमला है। जेड़े लोकी अल्लाह तेरे घर विच आंदे ने, जोलियां बार बार घरां नूं ले जांदे ने, जोलियां बार बार घरां नूं ले जांदे ने। तू डाडा है लजपाल, तू डाडा है लजपाल, तू रखना है आप ख्याल अपने मेहमानां दा, तू रखना है आप ख्याल अपने मेहमानां दा कौन करे इनकार तेरियां शानां दा। तू है मालिक कल्ला अल्लाह, तू है मालिक कल्ला कुल जहानां दा कौन करे इनकार। मेरे और तुसां दे पीर मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, तीसरा मेरा नाम माही है अल्लज़ी यमहुल्लाहु बिल कुफरा। अल्लाह पाक मेरे जरिए कुफर दा खात्मा कर देवेगा। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे आन तो बाद मक्का दे अंदर कुफर दा खात्मा हो गया, मदीने दे अंदर कुफर दा खात्मा हो गया, सऊदीया दे अंदर कुफर दा खात्मा हो गया। आज कायनात वाले हो, चिंबियां वाले चुगियां दे बासी तौहीद परस्त ने, अल्लाह नू मनन वाले ने, मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी मेहनतां दा नतीजा है, मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाम मुबारक दा नतीजा है। अल्लाह पाक ने सानू तौहीद परस्त बना दिता है। अल्लाह अकबर। चौथा नाम मेरे पैगंबर अलैहिस्सलाम दा, नबी पाक फरमाते ने अनल हाशिर, एक मेरा नाम हाशिर है। हाशिर दा की माना है? नबी पाक फरमाते ने यो शरनास वाला कदमिया, क़यामत दा दिन होएगा जदों सारे लोग कब्रां दे अंदर उठाए जाणगे। सब तो पहले कब्र फटेगी ते आमिना दे लाल दी फटेगी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नो सब तो पहले कब्र दे अंदर कढ़िया जाएगा ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तो बाद बाकी सारे लोग कब्रां दे अंदरों निकाले जाणगे, मैदान महशर दे अंदर जमा कीते जाणगे। पता ही लगया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कब्र मुबारक दे अंदरों नबी पाक सब तो पहले क़यामत वाले दिन निकलणगे। 4 नाम हो गए नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे। पंजवां ते आखिरी नाम है नबी पाक फरमाते ने अनल आकिब, अनल आकिब
ایک میرا نام عاقب ہے. عاقب دا کی معنی ہے سب تو پیچھے آن والا. کائنات والے ہو میرے نبی پاک علیہ السلام دے آن تو پہلے کئی نبی دنیا دے اندر آئے. کم و بیش 1,24,000 پیغمبر دنیا دے اندر تشریف لے کے آئے. سب تو بعد آن والے کون نے؟ میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی. میں آخری نبی ہاں میرے تو بعد کوئی نبی نہیں آنے والا. چیبے والے چگیاں دے باتیا اے عقیدہ بنا لے, اے اپنے دل دے اندر بات نو بٹھا لے. میرے نبی پاک علیہ السلام آخری پیغمبر نے, آخری نبی نے. میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں آ سکتا. اور کائنات دے لوگوں آج جناب مرزا غلام احمد قادیانی نبوت دا دعویٰ کرے, جھوٹا ہو سکتا ہے, لعین ہو سکتا ہے, قذاب ہو سکتا ہے, پر نبی ہو سکتا نہیں ہو سکتا. کائنات والے میرے پیغمبر دی زبان سچی ہے, میرے پیغمبر دی زبان سچی ہے. نبی پاک نے فرما دیتا ہے انا خاتم النبیین لا نبی بعدی. میں خاتم النبیین, میرے تو بعد کوئی نبی نہیں آ سکتا. اور کائنات دے لوگوں زمین دے اندر دراڑاں پہ سکدیاں نے, آسمان تڑھام کر کے زمین تے ڈگ سکدا ہے, سورج بے نور ہو سکدا ہے, سمندراں دا پانی خشک ہو سکدا ہے, قیامت آ سکدی ہے. نبی پاک تو بعد کوئی نبی آ سکدا نہیں آ سکدا. وہ کیڑا پیغمبر ہے, وہ کیڑا نبی ہے؟ اللہ اللہ توجہ میرے وال کرنا. سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے. سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے. سارے انبیاء تو چا ساڑھے نبی دا مقام ہے. اللہ پاک کو دعا ہے اللہ تعالیٰ جو سنا ہے عمل کرنی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.